تک کی لکھتا ہے؟ ساڈا حق ایتھے رکھ۔ ٹھیک ہے یار۔ ایہہ قمیض، ایہہ ایہدا دوپٹہ۔ ڈیزائن۔ پستہ۔ آہ پسند آ۔ آہ سائیڈ تے رکھ دیواں؟ آہ سائیڈ تے رکھ دیواں۔ ٹھیک ہے۔ تے ایہہ گولڈن پنک۔ ہور؟ ایہہ وی رنگ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، تے ڈیزائن ہور کوئی ہیگے آ؟ ہاں جی، ہور وی۔ اک ایہہ ڈیزائن ملٹی ہوندا ہے۔ پر رنگ دا کوئی، رنگ دا پسند ہے؟ جیویں رنگ ہی دس دے۔ ملٹی۔ اوہ نہیں، پر ریڈی گرما گرم۔ ہاں جی، کیہڑے کیہڑے لین بھائی جی؟ ہاں، اک لیا، اک تاں آہ لیا، اک آہ لیا۔ اک ایہہ لیا۔ ہرے رنگ دا۔ اک اوہ تھلے وی جیہڑا اوہ۔ تھلے، ہاں جی۔ اک ایہہ شرارہ لیا۔ شرارہ وی اک لیا۔ شرارہ۔ چیز جو لبھنا چاہندے سی، لبھ گئی پوری۔ لبھ گئی پوری۔ تاں کہیا سی نا؟ آہ وی لئی۔ اک ایہہ لیا۔ ایہہ چنی۔ آہ وی ضروری سی۔ آہ کوئی نواں سٹائل جیہڑا آیا۔ ایہہ وی لے لئی۔ مینوں نہیں اگے پتا سیگا، پر آہ نواں سٹائل کوئی آیا سیگا۔ ہاں، اک ایہہ چنی۔ اک آہ لئی۔ تے جو ریٹس مل رہے نیں؟ ودھیا ریٹ۔ ہاں؟ ودھیا مل رہے۔ سیٹسفائی ہو؟ بھائی جی، اچھرا بازار، ایتھے تسی سیٹسفائی ہو کے جانا۔ میں اس ٹائم دکان والے دے نال رلے ہاں، تیرے نال۔ عدنان بھائی، بہت تہاڈے ریزنیبل ہو اور تسی ریگارڈ کیتے، رسپیکٹ دتی، خوشی ہوئی۔ بجائے کہ اک بندہ آ گیا تے اوہنوں پھسائیے۔ نہیں، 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 سر جی، اوہ بہت ریزنیبل۔ معاف کرے، ایہو جیہی گل نہیں۔ ایہناں نوں تے اسی خاص طور تے آنر کرنی ہے۔ ہاں جی، ایتھے تے اسی بیبیاں نوں 4-4، 5-5 ہزار سوٹ دا دسنے آں، ویچ وی دینے آں۔ اوہ پتا ہوندا نا بھئی اوہناں نے کم کرا کرا کے۔ اوہ ساڈے کول فیر وی نہیں جت سکدے۔ ہاں۔ لیکن ایہناں the owner کرنی ہے اسی۔ بہت شکریہ۔ مل گئی آ۔ ہاں جی۔ بھائی جان، کوئی اپنے واسطے وی لے لو، اپنے واسطے وی کوئی لے لو۔ ایہہ اپنے واسطے ہی ہے۔ ایدھر آ۔ میں طور تے اپنے ایتھے نا اوہ رنگ ہے نہیں گا جیہڑا میں پسند کردا۔ ارشد بھائی کول آئے آ کہ بھائی کہہ رہے پنج سدھی گل کرنا۔ سدھی گل کر۔ کہ جنہاں واسطے لینے سی اوہ لے لئے، بھرجائی واسطے لینے سی تے اوہ لے لئے، تے اپنی لوڑ ہی نہیں۔ اوہ وی خوش۔ ہاں۔ اسی وی خوش۔ آپاں تے ٹی شرٹ دے وچ تے اسی تاں کچھا بنا اک شلوار قمیض وچ 5-5 دن کڈھ جائی دے۔ ویسے ایہہ موج ہے، میلز دی موج ہے۔ پیس پورا ہو گیا، ٹھیک ہے؟ ٹھیک۔ شلوار، دوپٹہ تے قمیض۔ ٹھیک ہے۔ ایہہ دکھاؤ فیصل صاحب، ایہہ سوٹ۔ تسی کوئی وی اگر کوئی لینا چاہندے ہو تے سب توں ریزنیبل ریٹس تہانوں اچھرے توں ملن گے اور عدنان بھائی دی شاپ توں ملن گے۔ جے تہانوں نمبر چاہیدا ہوئے گا تے اسی نمبر we ایہناں the available تہانوں کر دیاں گے۔ کارڈ ہیگا۔ تاکہ باہروں لوک آندے تے ایہہ نہ ہوئے کہ اوہ کتے اوہناں شاپ تے جان جنہاں تے بہت زیادہ ہوئے۔ ایہہ اسی تہانوں دکھا وی دینے آں تے تسی لے وی سکدے ہو، نمبر لے وی سکدے ہو۔ اچھا جی، سوٹ کی کٹنگ ہے؟ اچھا۔ زیادہ تو نہیں ہے؟ چلو یار۔ یہ اس کی بیک ہے، یہ اس کا فرنٹ ہے۔ ایہدی بیک تے ایہہ فرنٹ ہیگا، ٹھیک ہے؟ ایہدیاں بازو ہون گے، ٹھیک ہے؟ ایہہ وچوں ہاف ہوئے گا۔ سمجھ لینا بھائی جان۔ اوہ سمجھ لینے۔ ہاں، ایہہ تو لے جاؤ۔ ایہہ دوپٹہ۔ اسی تاں جا کے بیگ چھڈ دینا جی۔ ہاں، ایہہ دوپٹہ۔ اچھا یار، خوبصورت دوپٹہ۔ ہاں، سوہنا ہے۔ میں پچھ لواں کہ ایہہ سوٹ پورا، کیونکہ ایہہ دوپٹہ وڈا لگدا نا۔ کہہ رہے ہیں آپ لے کے آؤ، چیک کر کے دو۔ وہ کہتے ہو سکتا ہے زیادہ بھی ہو۔ ایہہ وی چیک کر کے آؤ۔ اجے وی کہندے نیں بندے کچھ نہیں کردے۔ اک ہی کچھ بندہ کردا۔ پائے تے چھوڑ دو۔